السلام علیکم، امید ہے سارے ٹھیک ٹھاک ہو سو، اللہ پاک نے حفظ امان ہی چوسو۔ اج اساں دا پیپر ہے پمبر، اسی چلے ہن پیپر دین تے تسیں کرانے پمبر اپنے ضلع نا وزٹ۔ مایا کشمیر دیا حکا پیندے او دم لا کے، او مایا کشمیر دیا حکا پیندے او دم لا کے، وے آیا دیا لکھ خوشیاں، وے آیا دیا لکھ خوشیاں، تر جان دے او غم لا کے، او مایا کشمیر دیا تر جان دے جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ مایا کشمیر دیا رنگ کیتا بنگلے نو، او مایا کشمیر دیا رنگ کیتا بنگلے نو، وے نا دکھیا پوئے، وے نا دکھیا پوئے، نا کریے اگلے نو، او مایا کشمیر دیا نا کریے کشمیر دیا کوئی لکڑ دے پیچر دیا، کوئی لکڑ دے پیچے نی، او مایا کشمیر دیا کوئی لکڑ دے پیچے نی، او کملا نہ بن مایا، او کملا نہ بن مایا، کسے سجن وی ویچے نی، او مایا کشمیر دیا کسے سجن وی ویچے نی۔ ساڈے باغاں وچ پھل نے گلابی، تے پھلاں تے تریل ہووے، ہووے چودھویں چن دی رات، ہووے چودھویں چن دی رات، تے جدوں ساڈا میل ہووے، تے جدوں ساڈا میل ہووے۔ او مایا کشمیر دیا کوئی مسراں نو مسر لگے، او مایا کشمیر دیا کوئی مسراں نو مسر لگے، وے سجنا نو راضی رکھیے، سجنا نو راضی رکھیے، پویں آپ نو کسر لگے، او مایا کشمیر دیا پویں آپ نو کسر لگے۔ نازک ملوک جی جندری، ساڈی نازک ملوک جی جندری، نا وکھرا کے ساڑ لئیے، نا وکھرا کے ساڑ لئیے۔
ਕੜ ਸਵਾਗੇ ਦੀ ਓ ਮਾਇਆ ਕਸ਼ਮੀਰ ਦਿਆ ਕੋਈ ਲੱਕੜ ਸਵਾਗੇ ਦੀ ਵੇ ਲੈ ਚੱਲ ਵਤਨਾ ਤੇ ਵੇ ਲੈ ਚੱਲ ਵਤਨਾ ਤੇ ਮੈਂ ਵਤਨ ਤਵਾਡੇ ਦੀ ਓ ਮਾਇਆ ਕਸ਼ਮੀਰ ਦਿਆ ਮੈਂ ਵਤਨ جناب اساں پوجیا گورنمنٹ پوسٹ گریجویٹ کالج پمبر ہن اساں ہو گیا اس نے اندر داخل ہن سے اندرو چیک کرانے آ سکول اے سکول ایتھے اساں ایم اے ایجوکیشن دے پیپر دینے پیا تے بہت ہی خوبصورت سکول ہے سامنے جڑی روڈ ہے اے سیدھی جا رہی ہے ادھر آلے دی طرف تے جڑے ادھر بیک سائڈ تے اوتھے پارکنگ ہے اِن گارڈن بنائے خوبصورت جی اتنے پانی نے وال لائے نے پودے لائے نے گلاب نے یہ انہوں نے بلڈنگ ہے ڈبل سٹوری ماشاء اللہ بہت ہی ٹھنڈی ہے